لڑ جنگ سفین جا غازی پیا دے دئی علی دعا غازی جادا وے جوانی حیدر دی انج کر جنگ دی ابتدا جسم راوا وچ رل سے سر ہوا وچ رل سے ایسی تیرا اج چلاوڑی بابا میں وعدہ کردا جسم راوا وچ رل سے سر ہوا وچ رل سے ایسی تیرا اج چلاوڑی بابا میں تینو کرسی اج راضی یا رسال دا غازی جنگ سفین دی مقابلی بابا میں تینو جبریل داد آڈے سی جیوے مشکل